خوش رہو، آباد رہو۔ میں نا مکئی گڈی اے، میں نا مکئی گڈی اے، میں نا مکئی گڈی اے۔ تے جتھے جتھے وی پنجابی بھرا ہن، او خوشیاں ونڈو، ہسدے وسدے رہو۔ ایہہ اللہ تعالیٰ دی ہک بڑی وڈی نعمت ہے۔ سب توں پہلے درود نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات تے۔ اللھم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللھم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جیہڑا درود پاک ہے، ساڈے نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے پڑھنا ہک بڑی ہی فضیلت ہے تے بڑا وڈا ایہدا جناب اجر ہے۔ کیونکہ انسان جتنی واری درود پاک پڑھ لوے، اوہنوں کوئی روک ٹوک نہیں۔ لیکن جیہڑے فرشتے نیں، اوہدی جیہڑی ہک دی واری آئی ہے درود پاک پڑھن دی، تے اوہدی قیامت تک دوبارہ واری نہیں ہونی۔ ہک اسی انسان ہے کہ جے جتنی واری درود پاک پڑھ لویے اپنے نبی پاک تے، جناب سانوں کوئی روک ٹوک نہیں۔ تے زیادہ توں زیادہ درود پاک پڑھیا۔ جیہڑی میں مکئی گڈی ہے۔ سدا خوش رہو، آباد رہو، ہسدے رہو، وسدے رہو۔ جتھے جتھے وی پنجابی بھرا ہن، مارکا تہانوں میری طرفوں السلام علیکم۔ میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر اسماعیل رجوکا، تے میں ہن وداں مربے جناب، کم کردا وداں۔ تے انج ہے بھئی آہ جیہڑے کیلے ہن، ایہہ دیسی کیلے ہن، انہاں تے سردیاں چ تے زیادہ کیلے لگدے نیں، تے جیہڑیاں گرمیاں چ ایہدے چ تھوڑے کیلے لگدے ہن، ٹھیک ہے۔ تے اس توں علاوہ جیہڑی گرمی ہے نا، شدید قسم دی پوندی پئی ہے۔ اللہ توں سارے رل کے دعا کرو جناب کہ بارش آوے تے اللہ تعالیٰ، جناب جیہڑیاں فصلاں ہن یا جو وی درخت ہن جناب، سڑے سکے پئے نیں۔ تے اللہ تعالیٰ بارش دیوے تاں جناب بڑی ہریالی ہو جاسی، کیونکہ بارش بڑی مفید ہے فصلاں واسطے وی تے جناب درختاں واسطے وی۔ جدوں بارش آندی اودوں درخت بڑے سوہنے لگدے ہن تے ہک جیہڑیاں فصلاں نوں جناب کیڑا شیڑا مر جاندا تے بارش دے بڑے ہی فائدے ہن۔ اللہ تعالیٰ توں دعا کردے ہاں کہ بارش آوے تے جناب، اس توں علاوہ ایہہ چھوٹے بچے ہن یا جتنے وی ہن، مطلب بارش آوے تے خوش ہوندے نیں۔ ایہہ اللہ تعالیٰ دی ہک بڑی وڈی نعمت ہے۔ سب توں پہلے میں نا مکئی گڈی ہے تے او وی تہانوں وکھاونی ہے۔ ہن جناب، آہ جیہڑی مکئی ہے، تسی ویکھ سکدے ہو، ایہہ جناب 1.5 کلہ ہے، لیکن جے جمدیاں لا ہی اینوں جناب نا بیماری پئی گئی، شروع ہو گئی ہے، تے ہن صبح سپرے کراونا ہے، کیونکہ ہن جیہڑی فصل ہے، او جناب جتھاں تک اسی سپرے نہیں نا کرنا، اتھاں تک جناب او فصل ہوندی ہی نہیں۔ تے اتھاں تک سپرے نہیں ہونا، ایہہ جناب فصل نوں کیڑا پے جاندا ہے تے کیڑا اس واسطے بڑا ہی نقصان دہ ہے۔ تے ہن اپنے میزبان نوں دیو اجازت، تے اگاں کسے ہوری گل تے ملساں، ٹھیک ہے، اللہ حافظ۔